بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعے دا دن ہے، 21 تاریخ ہے۔ جمعے دا دن ہے، 21 تاریخ۔ اللہ تعالیٰ سب نوں توفیق دیوے تے جمعہ لازمی پڑھنا جے۔ ایہہ ساڈی تہاڈے اگے ریکویسٹ ہے کہ جمعہ لازمی پڑھا کیتا کرو۔ تے انشاءاللہ منڈی آئے آں، پتہ کرنے آں کہ اج کیہڑی کیہڑی چیزاں دا جیہڑا نا ریٹ the اگا پچھا ہویا، اتار چڑھاؤ ہویا ہے۔ انشاءاللہ پچھاں گے، ریٹ پچھاں گے، تہاڈے سامنے پچھاں گے۔ لیکن اک چیز دا تہانوں اسی دس دئیے کہ ویڈیو پوری ویکھی کرو۔ اگر ویڈیو پوری ویکھو گے تے تہانوں پتہ لگے گا کہ کتھے کتھے کی ریٹ ہن، کیونکہ میں روزانہ دی بنیاد تے جیہڑا نا ویڈیو بناونی ہوندی تے روزانہ دی بنیاد تے میں اس ٹائم آ کے بناونی ہوندی جس ٹائم فل گاہک ہوندا ہے نا اس ٹائم، کیونکہ 4 بجے تک میں بناندا نہیں۔ میں تاں آندا ہوناں تھوڑا تقریباً 6، 7 بجے، 6 بجے آندا ہوناں منڈی تے، آ کے جیہڑا نا ویڈیو کردا ہوناں، کیونکہ اس وقت فل گاہک ہوندا ہے منڈی دا۔ اصل اس وقت ریٹ the پتہ لگدا ہے۔ اس ٹائم جیہڑا گاہک ریٹ ہیگا نا، اس ٹائم پالک دا 250، 300، 250، 300، 200، ایہہ جیہڑا نا، ایہہ ریٹ ہوندا ہے۔ لیکن ایہہ ہوندی مڈھاں والی پالک ہے، ٹھیک ہے نا، ایہہ مڈھاں والی پالک ہوندی، ایہہ دوسری پالک نالوں مہنگی ہوندی۔ جیویں لاہوری پالک ہے، اوہ اس ٹائم 300 روپے وکدی پئی ہے لاہوری پالک۔ اوہ زیادہ لے جاندے نیں ہار، دوسرے جیہڑے نیں شادی ہال والے، اوہ لے جاندے نیں، یا ویاہواں شادیاں والے۔ ایہہ پالک جیہڑی نا، ایہہ گھر دے استعمال کرن والی ہوندی ہے، دیسی پالک۔ لاہوری پالک جیہڑی ہوندی، اوہ زیادہ تر جیہڑے شادی ہال والے اوہ لے جاندے نیں۔ اگے انشاءاللہ ہور کوشش کراں گے سودیاں the rate پچھنے۔ اج دا جیہڑا ٹماٹر the rate ہے نا، ٹماٹر the rate, اے آ جا۔ اج دا جیہڑا ٹماٹر the rate ہے نا، ٹماٹر جیہڑا نا چنگا جیہڑا ٹماٹر ہے نا، اوہدا 1000 روپیہ ریٹ ہے۔ باقی دوسرا جیہڑا ٹماٹر ہے، اوہدا 800 وی ہے، 700 وی ہے۔ لیکن جیہڑا چنگا ٹماٹر ہے، کل تاں 1200-1300 ہیگا سی نا، اج تقریباً جیہڑا نا ریٹ تھلے آ گیا۔ 1000 توں تھلے تھلے جتھے وی کسے دا داء لگدا، اوہ ویچی جا رہے۔ باقی کل جیہڑا ریٹ ہیگا سی نا، اوہ ریٹ بہت زیادہ سی۔ انشاءاللہ اگے ہور چیزاں دے ریٹ پچھے۔ حاجی صاحب، باتھو کی ریٹ ہے؟ باتھو بھاجی اج وکا 150 دا کلو۔ 150 دا کلو؟ 700 دی دھڑی۔ 700 دی دھڑی، 800 دی پیندی، 850 دی۔ 700 دی، 750 دی، سوری۔ 750 دی، آہو، ٹھیک ہے۔ توں کی گھروں لڑ تے تاں نہیں آیا؟ میریاں گلاں پکڑی جا رہی۔ نہیں، گھروں لڑ کے آیا؟ حاجی صاحب، میتھی کی ریٹ لائی؟ 300 روپیہ میتھی the rate ہے۔ اچھا، باقی دھنیا ہیگا، دھنیا 100 روپے کلو وی دے رہے نیں، 300 دی دھڑی وی دے رہے نیں، اوہ مختلف ریٹ تے دے رہے۔ اگے جیہڑا شلجم ہے، 200 روپے دھڑی ہے، 100 روپے۔ بھابی لیا دس بھئی کی ریٹ ہے شلجم؟ 150 روپے دھڑی، 30 روپے کلو۔ ٹینڈیاں وی ایہو ہی ریٹ ہے، 30 روپے کلو۔ ماڑو وی ایہو ہی ریٹ ہے، ٹھیک ہے نا؟ تے گھیا؟ ہاں، 200-250، گھیا وی 200-250، بالکل ایویں گل ہے۔ ویکھو، جس بندے نوں 30 روپے ایتھے پے رہے، اوہ اگے جا ویچے 100 روپے، 200، اوہ تے غلط گل ہے نا، اوہ بالکل غلط گل ہے۔ باقی اج the rate جیہڑا ہے نا، ٹماٹراں the rate, پہلے تاں لوک بہت زیادہ ٹماٹر نوں جیہڑا نا پچھدے نیں۔ اوئے چپ۔ ٹماٹر اگ نہیں لگی، مہنگے نہیں ہو گئے؟ اج سستے ہو گئے، کل 1200-1300 سی نا، اج 1000 روپے۔ نہیں، نہیں، اس ٹائم سب توں زیادہ جیہڑا گاہک ہے نا، اوہ مٹر تے ہے۔ جدے وی تسی ویکھو گے نا، سب توں زیادہ تہانوں گاہک جیہڑا نا مٹر نے لبھے گا۔ 1000 توں لے کے 800 تے جیہڑا نا مٹر اس ٹائم چلدا پیا۔ جنا وی مٹر ہے نا، اجے الحمدللہ جس دن پنجاب شروع ہو تاں گیا ہے، لیکن اجے گھٹ آ رہیا۔ ٹھیک ہے نا؟ ایندا خیال رکھیں، ایدھر تے وے، ایندا خیال رکھیں۔ ایہہ بڑے دوویں بھرا ہوشیار نہیں، ایہہ میں تہانوں دس دیاں۔ اوئے، انشاءاللہ ہور کوشش کراں گے سودیاں the rate. ماشاءاللہ جمعہ ہے، جمعے دے بڑا ماحول اچھا بنا ہے، زبردست جیہڑا نا گاہک ہے تھوڑا جیہا۔ سبزیاں وی بڑیاں آئیاں نیں تے گاہک وی ہے اج، کیونکہ جمعہ ہے نا، تے جمعے نوں فیر جیہڑا ماشاءاللہ۔ حاجی صاحب، بند گوبھی کی ریٹ ہے؟ 800 روپے دھڑی بند گوبھی جیہڑا نا اجے تھلے نہیں۔ تے کھیرا 350، کھیرا وی جیہڑا نا کوئی تھلے آ گیا، کھیرا وی 800 تک ریٹ گیا۔ سر، چقندر دا کی ریٹ ہے؟ چقندر 500۔ اسے طریقے جنے وی دیگر سودے ہن نا، جنے وی ہن نا، سارے اس ٹائم جیہڑا نا تلے لگے پئے نیں۔ اس ٹائم ویچن والا پریشان ہے۔ ایہہ گل حقیقت ہے، کیوں کہ سبزیاں زیادہ نیں، گاہک فیر اوس حساب نال لجاندا ہے، کیونکہ اگے ظاہر ہے اگے تاں ریڑھیاں والے چڑھے ہوئے نیں۔ اوہ جیہڑا چنگا سودا لجان والا، اوہناں دی وی اوہناں مت ماری ہوئی ہے۔ ریڑھیاں والے نیں، اوہناں دی وی مت ماری ہوئی ہے کہ جیہڑا چنگا سودا لے کے جاندے نیں، اوہ کہندے نیں، "یار، اسیں ریڑھے والے کول تھوڑا سستا کھا لواں گے، اوہ صحیح ہے سانوں۔" نیبو 80 روپے، 60 روپے، 100 روپے، اوہ مختلف ریٹ ہے۔ میں کہیا سر، ادرک بڑی تھلے آئی ہے۔ 300 دی کلو آ گئی۔ ایہہ گلی ادرک ہے، جیہڑی سکی اوہ 400، 450 وکدی پئی۔ تھوم جیہڑا ہے اوہ مہنگا ہویا ہے، اوہ 400 روپے ہویا جیہڑا چنگا تھوم ہیگا۔ عام تاں تھوم جیہڑا ہے نا، اوہ دیسی 200۔ بھائی صاحب، کی حال ہے؟ لگ گیا کم سارا تلے، ہیں؟ ہاں، مرچاں 350 ہو گئیاں۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ویکھو نا، ہو گئے نیں۔ سر، کل بھلا کی ریٹ سی؟ کل 1300 کل ریٹ سی، اج فیر تھلے آ گیا ریٹ۔ ایہہ وی ٹھیک ہو گیا۔ کہندے نیں 100 روپے کلو وکدے نیں بیبیاں۔ نہیں، 100 روپے تاں ایویں بالکل غلط گل ہے۔ حاجی صاحب، کی ریٹ ہے شملہ؟ شملہ نہیں تھلے آندی پئی، شملہ نوں پتہ۔ اج حاجی صاحب اوہ جا بیٹھے نیں کنی تے، ٹھیک ہے نا؟ مونگری کی ریٹ ہے؟ مونگری، او صحیح دس اوئے۔ 600 روپے دھڑی۔ نہیں، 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 ساڈا بچہ ہے، کیوں نہیں؟ 600، 600، 600 روپے دھڑی۔ دیکھو جی، ایہہ تاں حالات۔ ماشاءاللہ، نال دے اڈا سیٹنگ کر لیا ہے، صحیح کر لیا اوہناں اڈا۔ اچھا، مٹر جیہڑا نا، مٹر 1000، 800، 950، 800، 1000، 950، ایہہ مٹر دا اج ریٹ جاندا پیا۔ کیونکہ جیویں مٹر سستے ہوئے نا، تاں ہی گوبھی، مٹر جنا سستا آہستہ آہستہ۔ اجے تاں ہن پنجاب شروع ہویا مٹر، مٹر ہن پنجاب شروع ہویا، ہن انشاءاللہ اللہ دے حکم نال جیہڑا نا موجاں ہو جان گیاں، ٹھیک ہے۔ 100 روپے دھڑی گونگلو، 100 ٹینڈیاں۔ Fresh been. تے او لوبیا؟ لوبیا 500۔ سن لے رے، سندے پئے جے نا کی ریٹ اج؟ میں اپنے کولوں نہیں پچھدا پیا، خود واجاں وی ماردے پئے۔ خود لوک واجاں وی مار کے ویچ رہے نیں۔ میں اپنے کولوں نہیں ویچ رہیا کہ میں اپنے کولوں دس رہیا واں، ٹھیک ہے نا، لوکاں دے، کیونکہ ایس ٹائم اصل رش the time ہوندا ہے، ٹھیک ہے نا۔ او ٹینڈیاں پانیاں نیں۔ او بھائی، ہیلو۔ او بھائی۔ اگے پچھے تسی آہندے نیں سودے بڑے مہنگے نیں۔ پوا لینا ہن، من پوا لینا۔ میں اوہنوں کہیا اک دھڑی پا۔ نہیں، اک دھڑی نہیں۔ اک دھڑی اوہنوں میں کہیا دے گا۔ اگے پچھے بڑا اعتراض، اگے آ جاندے نیں بڑے مہنگے نیں۔ من تلا نا۔ میری بنائی ہوئی فلم کہ بڑا مہنگا سودا ایہہ ملدا پیا۔ میری کدی کنی واری تاں توں کہہ۔ نہ، نہ، نہ۔ ایہہ گونگلو ویکھ لے 100 روپے۔ تے مالک دا بڑا کرم ہیگا کہ اللہ تعالیٰ نے بڑی مہربانی کیتی کہ سودے جنے سستے ہوئے نا، ایہہ عوام دا فائدہ ہے، لیکن عوام ہن کھاندی وی کوئی نہیں۔ ہن کہندے نیں بچے جیہڑے نا، اوہ بس چٹنی نوں پسند کردے نیں۔ مڑ جا، مڑ جا، کیہڑے کماں نوں پیا ہویا ہے؟ اچھا، اگے ہور سودے وی کوشش کریے تے ہور سودیاں دا وی پتہ کریے۔ گوبھی آنے آ جاؤ تسی، گوبھی آنے۔ اچھا، گوبھی the rate تسی سن لوو تے حیران ہو جاؤ۔ گوبھی دے دو تن ریٹ چلدے پئے، 100 وی، 150 دی دو وی اور 50 روپے وی چلدی پئی گوبھی۔ ایہو جہی مثال ہے، کیونکہ گوبھی دے اوہناں نے دو تن ریٹ لائے ہوئے، جیہو جہی گوبھی اوہو جہا ریٹ۔ 100 روپے، 150 دی دو تے 50 روپے وی۔ ایہہ گوبھی چلی، یعنی کہ 10 روپے کلو وی چلدی پئی، 10 روپے کلو وی تہانوں ایتھے ملے گی، ٹھیک ہے نا؟ ہن تاں کیندا دل کردا ہے نا کہ یار میں کوئی کاروبار کرنا ہے تے اوہ پرونٹھے لا لوے، کسے چنگی سڑک تے کھلو جائے، اوہ پرونٹھے لا لوے گوبھی والے۔ آلو وی سستا ہے، آلو ہن مہنگا نہیں ہے، آلو وی 450 ہو گیا ہے۔ کی آلو؟ اوہ تاں پرانا ہے نا، پرانا 200 تے ہویا نا، جیہڑا نواں ہے نا، نواں تاں 450 نوں ہے، 400 وی دے رہے، 500 وی دے رہے، دو تن ریٹ چلدے پئے نال۔ ہیں؟ چنگا پرونٹھا 100 دا۔ ہاں، چنگا پرونٹھا 100 دا، صحیح گل اے۔ اوہ دو دھڑیاں دے پیسے اکو پرونٹھے چوں نکل آندے نیں۔ اکو پرونٹھے وچوں دو دھڑیاں، دو تن جنے ہون نا، رل کے کم کیتا ہووے تے کسے چنگی سڑک تے جتھے جیویں اج کل ٹھنڈ ہیگی، اس طریقے لا کے تے سکون نال بندہ بہہ جاوے۔ اگے آلو 450 روپے، 400 تہانوں دسن۔ لے سن لو، خوش؟ چل گونگل 150، جوڑا 250 دا۔ اچھا، گونگل وی مختلف ریٹ تے ویچدے پئے۔ بھاجی کی گل اے، 50 روپے دھڑی کر دتی گوبھی بھاجی، کتے وائرس تے نہیں جے دیو؟ میں کہیا، کدے آؤ بھاجی، اگے آؤ۔ میں کہیا کی، میں بھلا کی کہہ رہیا؟ ہاں۔ ہن تاں کسے پیسے کماونے نا، مین سڑک تے بہہ رہوے۔ ہاں جی، اوتھے پولیس والے چک چک او کھلو تے جا، کھلو تے جا۔ چنگی سڑک تے بہہ رہوے جتھے چنگی آمد و رفت ہے۔ ہاں جی۔ پرونٹھے لا کے بہہ رہوے۔ اے توں 50 روپے دھڑی لجا کے تے 100 دا پرونٹھا ویچن۔ ہائے۔ سکون نال موجاں لٹن، نال بچیاں نوں کھواون، دعاواں لون لوکاں دیاں۔ لالا، کی ریٹ ہے نویں آلو؟ 400 روپے دھڑی نویں آلو۔ میرے خیال نال ہور دو تن دناں دی گل ہے، 200 تک آ جان گے۔ جیویں سودیاں دا حالات ہوندا پیا، باقی انشاءاللہ اللہ خیر کرے۔ بڑا زبردست ماحول، بڑا ٹھیک جیہڑا نا اس ٹائم جیہڑا جا رہیا کم۔ باقی اکھے مٹراں the rate تہانوں اسی دس دتا کہ مٹراں the rate. حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ مٹر ہے؟ 1000 روپے دھڑی، 200 روپے کلو، 200 روپے کلو، 1000 روپے دھڑی۔ حاجی صاحب، سودے تاں اللہ دی۔ اچھا، اگے گاجراں جیہڑی ہے نا، گاجراں دے اج دو تن ریٹ چلدے پئے۔ 350 وی، 400 وی، 450 وی گاجراں دا۔ اس ٹائم جیہڑیاں چنگیاں گاجراں نیں، اوہ 450، 400 تک جیہڑیاں نیں، اوہ وکدیاں پئیاں۔ باقی تہانوں دسیا کہ جیہڑی ادرک ہے نا، ادرک ماشاءاللہ بڑی تھلے آ گئی۔ 300 روپے کلو جیہڑا نا اس ٹائم ادرک the rate ہیگا۔ ٹھیک ہے، ہور وی سودے اسے طریقے۔ لالا، کی ریٹ ہیگا دوسرا؟ منڈی تاں فری، گلاں کیتی۔ کریلے کی ریٹ ہے؟ 450 دی دھڑی کریلے، ٹھیک ہے نا؟ باقی کوئی ایسا سودا نہیں کہ جیہڑا سستا نہ ہووے۔ اس ٹائم موجودہ جیہڑا نا، تقریباً سارے سستے جیہڑے نا سودے اس ٹائم۔ کوئی سودا وی نہیں مہنگا ہیگا کہ کوئی مہنگا ہووے۔ ایہہ حالات ہے۔ لوکی تلا تلا کے نا رج گئے نیں۔ ہن ایہہ دل نہیں کردا انہاں دا کہ اسی سبزی آنے لے لئیے۔ جیہڑا بندہ چار دھڑیاں لجان والا، اوہ اک دھڑی لجا رہیا کہ بس ٹھیک ہے یار، اگے سودے وکدے نہیں پئے۔ اصل ایہہ وی مسئلہ بنا ہویا نا کہ اگے سودے نہیں، بہت گھٹ وک رہے نیں سودے۔ 60 روپے کلو، 60 روپے کلو، 60 روپے کلو۔ اوئے، لوکی 200 ویچدے پئے، توں 60 روپے ویچدا پیا۔ یاشی، یاشی مارنی، یاشی۔ او لو۔ میں کہیا گھیا کی ریٹ ہے؟ گھیا 60 روپے، 300 نوں کلو۔ گھیا 60 روپے کلو۔ سوری۔ 300 دا 5 کلو۔ سائیکو، کتھے پہنچے؟ مینوں اوہدے منڈے نے جیہڑا نا، اوہدے تھوڑا جیہا اشارہ کیتا، میں اوہدے ویکھن لگ پیا سی، تاں واسطے۔ بس اس ٹائم ہے نا، سبزیاں چ جیہڑی بند گوبھی نا، اوہ اس ٹائم ہیگی 800 دی دھڑی۔ باقی جنے وی سودے ہن، سارے مندے ہو گئے، بالکل مندے ہو گئے۔ کوئی سودا نہیں، کوئی ایسا سودا ہووے۔ دھنیا میں تہانوں دساں نا، دھنیا 100 روپے دھڑی وی وکدا پیا۔ اسلم ولاگ 3۔ ہاں، ایہہ حالات ہے اس ٹائم منڈی دا، فل جیہڑا نا منڈی دا ماحول جیہڑا نا بالکل زبردست ماحول ہے۔ اج جمعہ ہے، جمعے دا دن ہے، ماشاءاللہ اللہ دا بڑا شکر ہے، بڑا احسان ہے میرے مالک دی ذات پاک دا۔ واقعی جیہڑا نا سبزیاں ٹکے ٹوکری جنوں کہندے نا، ٹکے ٹوکری اوہ ہے کہ جیویں رل نہیں جانیاں اک چیز، اوہ حساب کتاب ہے کہ رل جانا۔ اس ٹائم رلن والی گل ہے حقیقت ہے سبزیاں دی، کیونکہ جنا گاہک ہے۔ انشاءاللہ فیر زندگی رہی تاں روزانہ دی بنیاد تے تہاڈے اگے حاضر ہوئی دا، روزانہ دی بنیاد تے تہاڈے کول نویں توں نویں ریٹ لیائی دا، ہر چیز دا دسی دا، کیہڑی کیہڑی چیز مہنگی، کیہڑی کیہڑی چیز سستی ہے۔ باقی مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو۔ تے اینڈ توڑی ویڈیو ویکھی کرو، اینڈ توڑی تہانوں پتہ لگے کیہڑی کیہڑی چیز کتھے کتھے جیہڑا نا سستی ہے، مہنگی ہے، کیونکہ تہانوں پورا پتہ لگے۔ تے اچھی لگے ویڈیو تے شیئر کر دتی کرو، کمنٹ کیتے کرو، اچھے اچھے کمنٹ کیتے کرو، اسی وی تہانوں جواب دئیے۔ جیہڑی چیز دا پچھنا ہووے تسی پچھو میرے کول بھئی ایہہ چیز، انشاءاللہ میں تہانوں دسن نوں حاضر ہاں۔